واصحابک یا حبیب اللہ۔ آج ساڈا ایتھے اکٹھے بیٹھن دا مقصد ساڈے بھائی جناب محمد افتخار قادری صاحب جنہاں دے بھائی اس دنیا فانی تو کوچ کر گئے، انہاں دے ایصال ثواب دی محفل سجا کے اسی سارے دوست بیٹھے ہوئے ہیں۔ میری دعا ہے کہ اللہ کریم دی ذات انہاں دے بھائی نو جنت الفردوس اعلیٰ تو اعلیٰ مقام علیین عطا فرمائے، اور انہاں دے اہل خانہ نو صبر جمیل اور اجر جزیل عطا فرمائے۔ اور دوست احباب جنہیں بھی بیٹھے ہو، بچے ذرا خاموشی نال بیٹھنا، محفل دا آداب برقرار رہے۔ تے میرے تو بعد انشاءاللہ تسی استاد محترم الحافظ القاری پیر قاری کرامت علی قادری اشرفی رضوی انہاں دا خطاب سماعت فرمانا ہے۔ تے مینوں افتخار بھائی نے حکم دیتا ہے کہ تسی جڑی سورت دی تلاوت کرنی ہے سورہ رحمان دی، تے انشاءاللہ دوست احباب ذرا محبت نہ پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ بچے ذرا خاموشی نال بیٹھ جاؤ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الرحمن علم
والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجن من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين سید عثمان طرف سبحان اللہ دو شیر نام دے پاک کے پھر استادنا خطاب تے دوستہ باپ وزمان خموش نروے مل کے محبت نال صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم یا حبیب اللہ پڑھو پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مل کے صلو علیہ وآلہ یہ ہر کسی کو آتا ہے نا جنہوں
جنوں جنوں اللہ کریم دی ذات نے اس مقصد واسطے کیونکہ سانو سارے اللہ کریم دی ذات نے درود پاک پڑھنا واسطے پیدا کیتا ہے تے محبت نال مل کے صلو علیہ وآلہ صلو آخری مرتبہ مل کے پڑھ لو دو میاں صاحب نے شعر صدا نباغی بلبل بولے دردی ہو دے
حوالے رب دے تے میری چار دلا دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملا گے اللہ میری اور تہاڈی حاضری اس مختصر ٹائم دے اندر اپنی پاک بارگاہ قبول منظور فرمائے اور دعوت خطاب استاد محترم جنہاں دی دعاواں دا صدقہ اج ساڈے جے کئی موجہ پہ کر دے استاد محترم الحافظ القاری خطیب اہل سنت مجاہد اہل سنت استاد العلماء استاد محترم الحافظ القاری پیر کرامت علی قادری صاحب انہاں دی آمد تو پہلا پرزور نعرہ لگاؤ نعرہ تکبیر اسرا نہیں ذرا محبت نال کیونکہ آپ الحمد لله على كل حال الصلاة والسلام على صاحب حسنه وجمال اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا حبيب الله کھول کے پڑھو ایک وری دروشی پڑھنا رمضان شریف وچ 1,00,000 وری دروشی پڑھن دا ثواب ملتا ہے الصلاة والسلام عليك يا راحة العاشقين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين بعد از حمد و صلاة نہایت ہی واجب الاحترام علماء ذی احتشام معزز حاضرین و سامعین ذی وقار آج اسی سارے اس مقام تے کٹھے ہوئے ہیں مرحوم محمد وقار دی روح نو ثواب مثال کرنے واسطے ختم پاک دا محفل پاک دا اہتمام کیتا گیا ہے تو مختصر وقت دے اندر میرے ذمے جڑا عزیزم محمد افتخار قادری صاحب نے مضمون لگایا ہے انشاءاللہ العزیز میں چند ہی لمحات دے اندر کوشش کراں گا کہ میں اپنے پیغام کو تواڈے تک پہنچا سکتا رمضان المبارک دیاں مبارک کڑیاں مبارک راتاں مبارک دن مبارک ساعتاں او خوش نصیب حضرات و خواتین نے جنہوں اللہ کریم نے اس دے اندر بیٹھنے دا اور اس پاک مہینے دے فیوز و برکات رحمتاں نو حاصل کرنے دا موقع تے توفیق مرحمت فرمائی ہے آج 16 روزے ہو گئے رمضان شریف دی بہت بڑی یہ بھی سعادت ہے کہ اگر کسی چھوٹے جے بچے کو بھی پوچھا جاوے نا کہ آج کنواں روزہ ہے
تو وہ بھی جھٹ کر کے دسے گا، کیونکہ اللہ کریم نے فرمایا ایام معدودات، اے گنتی دے دن نے، فرمایا ہے گنتی دے دن نے۔ تو جس نو بھی پوچھئے، چھوٹا بچہ بھی دسے گا، کو روزے نام ہی رکھدا ہوئے تو انہوں بھی ان دے متعلق پتہ ہوندہ ہے۔ تو خوش نصیب ہونے جنہاں نو مالک اس ماہ مبارک وچ اپنی بارگاہ وچ کھلون دا موقع عطا فرماوے۔ تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جنہیں خلوص نیت نال رمضان دے روزے رکھے اور رات نو نماز تراویح دی صورت وچ قیام کیتا، فرمایا غفر لہو ما تقدم من ذنبے، فرمایا اللہ او دے پچھلے گناہ معاف کر دے گا۔ کتنی بڑی سعادت ہے۔ اور اس ماہ مبارک دے اندر چونکہ صبح 17 رمضان المبارک ہے، دین اسلام دی پہلی مارکۃ العلا جنگ جڑی کفر تے اسلام دے درمیان ہوئی وہ ہے جنگ بدر، اور سویرے 17 رمضان المبارک ہے اور 17 نو یوم بدر بھی ہے۔ اور میرے ذمہ جڑا موضوع لگایا گیا ہے وہ ہے جدائی اور فراق۔ قرآن پاک دے اندر جڑے میں لفظ پڑھے رہے نا قرآن پاک وچوں، اے بھی جدائی اور فراق دے حوالے نالی بے نیاز نے قرآن پاک دے اندر رقم فرمائے نے۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام اور سیدنا خضر علیہ السلام، یہ دو میں ہستیاں نے سفر کیتا تے پھر جدائی بھی ہوئی، فراق بھی آیا۔ فراق، جدائی، ہجر ایک قربت تو بعد ہے، وصل تو بعد ہے۔ تو جدائی ایک ایسی شے ہے کہ جدوں انسان تے آ جائے تے پھر انہوں پتہ لگتا ہے کہ جدائی کتنی مشکل چیز ہے، کتنا اوکھا کام ہے۔ امام الانبیاء حبیب کبریاء صلی اللہ تعالی علیہ وسلم جدوں آپ کعبہ شریف دا آخری الوداعی طواف فرمایا تے آپ مکہ پاک نو الوداعی سلام کہہ رہے ہیں، اور حضور مدینہ پاک تشریف لے کے جا رہے ہیں تے نال آپ دعا فرما رہے ہیں۔ مکہ پاک وچوں حضور نکل رہے ہیں اور مدینے دی طرف رواں دواں نے، اور آپ نے دعا فرمائی جس نو اللہ کریم نے قرآن پاک دے اندر رقم فرمایا۔ فرمایا وَقُلْ رَبِّ أَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَّصِيرًا۔ اے ہنے افطاری دا ٹائم ہونا نا تے جنی سارے دی سبحان اللہ ہے نا، اے دے نالوں ڈبل چربل جڑی ہے ایک بندے دی ہونی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اور پھر کئیاں نے ایک دوسرے کو آکھنا یار چپ تے کر جا، اعلان ہی سن لئیے، تے ادوں چپ نہیں ہونی۔ تے ہون جے سبحان اللہ دی واری آئی تے انج سبحان اللہ آکھیا بھی جناب دوسرے بندے نے میں نے سنیا۔ اللہ کریم نے ارشاد فرمایا، حضور نے جڑی دعا فرمائی، فرمایا وَقُلْ رَبِّ أَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي
من لدنك سلطانا نصيرا۔ حضور نے دعا کی تھی اے میرے رب میں صدق والے شہر چھٹ رہا ہوں، سچ والے شہر وچوں میں نکل رہا ہوں، ہن مینوں اوتھے داخل کر، مینوں او شہر عطا کر جتھے سچے لوگ نے، سچ وچوں نکال کے مینوں سچ ول داخل کر دے۔ اور جدو حضور نے مکہ پاک چھڈیا تے نالے مکہ پاک نو مخاطب فرمایا، فرمایا تیرے نال میری بڑی قربت ہے، تیرے نال میرا وصل ہے، ہن جدو جدائی دا ٹائم آیا تو اڈے تے میرے پاک نبی نے فرمایا مکے نو مخاطب کر کے او مکہ پاک تو میرا داد کا شہر ہے، میرے جد امجد ابراہیم علیہ السلام دیاں دعاواں دیاں برکتاں تیرے اندر موجود نے، تینوں چھڈن نو دل تے نہیں کردا، تینوں کبھی نہ چھڈدا، پر مکے والیاں مینوں مجبور کیتا ہویا ہے۔ تو حضور علیہ السلام دیاں اکھاں وچ آنسواں دی چھڑی بھی لگی ہے تے سرکار نے مکہ پاک نو الوداعی سلام آکھیا۔ پتہ یہ چلیا کہ جب قربت تو بعد جدائی آوے پھر یہ بڑی اوکھی ہوتی ہے، قربت تو بعد جدوں جدائی آوے بڑی اوکھی ہوندی ہے۔ یہ جدائی دے حوالے نال کیونکہ میں گل شروع کی تھی، میرے ذمہ نے قاری صاحب ایک افتخار میں گل لگائی سی، او دا تعلق بھی جدائی نال کہ میں اسے والے نال میں لفظ جدائی تے ہی جڑی ہے نا گل وہ شروع کر دیتی کہ جدائی کی ہے، اور جنوں آوے جڑا پھر جدائی دا سامنا کرے اے انہوں پتہ ہوندا ہے کہ جدائی کی ہے، اے پوچھنا ہے تے آقا تو عالم علیہ السلام دے غلاموں سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا کو پوچھئے جدو تو آڈے تے میرے پاک رسول دا وصال ہویا، سیدہ زہرا پاک ابا حضور دی جدائی وچ انج آپ رو دیاں نے، جدو آپ دے وصال تو بعد آپ نو قبر انور دے اندر اتارن دے بعد حضرت انس بن مالک گزرے، سیدہ زہرا پاک نے پردے دی اوٹ وچوں تو حضرت انس دے پیراں دی آواز سنی، حضرت انس بن مالک نے جنہ 10 سال بچپن وچ سرکار دے گھر گزارے نے، حضور دے گھر گزارے تے جان آن سی، سیدہ زہرا پاک نے جدو سنیا نا آپ نو گزردیاں ہویا تے آپ نے آواز دیتی انس رک جا، میرے ابا جی تے مزار تی کیویں مٹی پا کے آئے ہو، کیویں تہاڈی جرت پئی، کیویں تہاڈا چہرہ پیا کہ جس چہرہ اقدس دیاں روز زیارتاں کردے سو، جس چہرہ انور نو ویکھ کے اپنے دلاں نو تسکین دے لیندے سا، کیویں تسی حضور انور صلی اللہ علیہ وسلم دے مزار اقدس تے مٹی پا کے آئے، کبھی انج بھی ہونا آپ نے حضور دی سواری نو مخاطب کر کے فرمانا نی سواریے میرا تے اپیت بغیر دل نہیں لگدا، تو کیویں وقت پئی گزارنی ہے۔ ایک دن صحابہ اکرام نے حضرت مولا کائنات نو مشورہ دیتا، بیٹھ کے کول آکھیا پیارے علی سیدہ فاطمہ نو آکھو نہ رویا کرن، جدو سیدہ فاطمہ روندیاں نے مدینے دے در و دیوار بھی روندے نے، درختاں دے پتر بھی روندے نے، پہاڑ بھی روندے نے، مدینے دا ذرہ ذرہ روندے تے سیدہ فاطمہ تو زہرا نو کبو نہ رویا کرن۔ حضرت مولا کائنات گھر گئے، سیدہ فاطمہ تو زہرا نو فرمایا اے راحت دل مصطفیٰ فاطمہ تیرے ابا جان دے صحابی کہندے نے نہ رویا کرو زیادہ، جب تسی روندے ہو تے مدینے دے در و دیوار روندے نے۔ فرمایا پیارے علی
میں کی دساں جس دن دا میرے ابا حضور نے پردہ فرمایا ہے، فرمایا اس دن تو بعد میرا اس دنیا پہ دل نہیں لگدا، لیکن نظام قدرت سے جوڑ سے جوڑ سنگت دے ویکھے تے آخر وکھاں پئیاں تے آخر وکھاں پئیاں، یہ نظام قدرت جانتے ہے۔ دیکھو نا ملے تے کافی دوست نے، لیکن جدوں میں وقار دے والد نو ملیا تے او پاپ مار کے رو پے۔ وجہ کی ہے میرے دوستو، جان تو بعد پتہ لگتا ہے جدائی کی ہوندی ہے۔ ذرا توجہ کریا جے میاں صاحب فرماندے نے سے جوڑ سنگت دے بٹھے تے آخر وکھاں پئیاں، آخر وکھاں پئیاں، جنہ باجو اسی پل نہیں سجوں دے او شکلاں بھی ٹر گئیاں، جنہ باجو اسی پل نہیں سجوں دے او شکلاں بھی ٹر گئیاں۔ تے میاں صاحب عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کون کوئی اکھیاں نو رو کے تے رو بھی اج تھوڑا رو بھی اج تھوڑا، کون کوئی اکھیاں نو رو کے تے رو بھی اج تھوڑا، روگاں وچوں روگ محمد جس دا نام بچھوڑا، کنج دا بچھوڑا ہے سیدہ زہرا پاک روندیاں نے جب شیر خدا فرمایا فاطمہ اینا نہ رویا کر، آپ نے عرض کیتا حضور پھر اس طرح کرو مینوں رات دے بکھے وچ میرے ابا حضور دے مزار اقدس تے لے چلو۔ ہن شیر خدا نے جدو سنیا تے نال اے ہی فرمایا جدو میں جاواں پھر میرے ابے دے مزار تے کوئی نہ ہوئے، میں رج کے اپنے ابا جی نال راز و نیاز دیاں گلاں کر۔ آو آقا دو عالم علیہ السلام دے غلاموں سیدہ زہرا پاک نے جدوں اے مولا کائنات نال مطالبہ کیتا، شیر خدا نے مسجد نبوی شریف اعلان کرا دیتا میرے حضور دے غلاموں اج ادھی رات ویلے کوئی بھی بندہ میرے آقا دے مزار اقدس تے نہ آوے، پردے دی وارث میرے محبوب دی چولی وچ پلن والی حضور دی نور نظر سیدہ فاطمہ نے مزار تے حاضری دے۔ رات دا ٹائم ہو گیا، مسجد نبوی شریف وچ حجرہ اما عائشہ وچ کوئی نہ آیا، حضرت مولا کائنات سیدہ زہرا پاک نال لے کے آئے۔ سیدہ زہرا پاک حضور دے مزار انور نو کلاوہ لے لیا، میرے آقا دے غلاموں جدو والد محترم دی قبر انور نو جپھا ماریا، سیدہ زہرا پاک نے تے سیدہ زہرا پاک کی کہندیاں نے اے پیارے علی
اے میرے والد محترم دی قبر پاک دی مٹی ایسی ہے جیدے وچوں کستوری عنبر تے مشک دیاں خوشبوئاں آ رہیاں نے حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے نال راز و نیاز دیاں گلاں کیتیاں اور آپ اونا پنجاں ہستیاں وچ نے جنہاں نے رون دی حادی کر چھڑی پانچ کائنات وچ ایسیاں ہستیاں ہویاں نے اونا دے رون دی مثال ہی دنیا تے نہیں ملدی اونا وچوں ایک حضرت آدم علیہ السلام نے جڑے 350 سال روندے رہے حتیٰ کہ آپ دیاں اکھاں وچوں آنسواں دا پانی وگ وگ کے چیل بن گئی جدوں پرندیاں نے چنجا بھر کے پانی پیتا تے عرض کیتا یا اللہ ہن تے اپنے نبی نو معاف کر دے تیرے نبی نے تے رون دی حادی کر چھڈیا دوسرے حضرت یعقوب علیہ السلام نے جڑے 40 سال اپنے پتر دی جدائی وچ روندے رہے اپنے پتر دی جدائی وچ روندے رہے غم دا حجرہ بنا لیا پھر تیسرے حضرت یحییٰ علیہ السلام نے جڑے مالک دے خوف تو ڈر کے روندے رہے چوتھیاں حضرت سیدہ فاطمہ تو زہرا نے پنجویں چوتھیاں حضرت فاطمہ تو زہرا نے جڑیاں حضور دے وصال تو بعد جڑے 6 ماہ آپ دنیا تے ساری حیات رہیاں آپ نے بھی رون دی حادی کر چھڑی تے چوتھے حضرت امام زین العابدین جنہاں نے کربلا دے مار کے تو بعد ساری زندگی کدی ہس کے نہیں ویکھی آقا دو عالم علیہ السلام دے غلاموں میاں صاحب عارف کھڑی فرماندے نے ہجر تیرا جے پانی منگے تے میں کھو نینا دے گیڑا نینا دے گیڑا ہجر تیرا دے پانی منگے میں کھو نینا دے گیڑا جی کر دے تینوں کول بٹھا کے درد پرانے چھیڑا جی کر دے تینوں کول بٹھا کے اج درد پرانے چھیڑا ایک بھی جدائی ہے ایک بھی جدائی جڑی میرے ذمہ لگائی گئی اس وجہ تو میں موضوع رکھے ہیں حضرت سیدنا یوسف علیہ السلام آؤ کنج دی جدائی ہے جدوں باپ نے نبوت دی آنکھ نال اپنے تے پتر دے درمیان وچ فراق ویکھیا جدوں جدائی ویکھی تے فرمایا پترا جڑا خواب ویکھیا یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا کتنی پیاری بولی ہے یا بنیا اے میرے بیٹے اے میرے بیٹے کتنی پیاری بولی قرآن پڑھ کے دیکھو کدی یوسف علیہ السلام کہندے نے یا اباتے اے میرے ابا جان اے میرے ابا جان کدی اسماعیل علیہ السلام کہندے نے یا اباتے فعل ما تؤمر اے میرے ابا جان چھیتی کرو ابا جی بیٹے ابا جی کہندے نے تے باپ کی کہندے نے جی بیٹا باپ کی کہندے نے جی بیٹا ادب بھی سی اے ہن جدوں پاپا تے ڈیڈی آ گیا ادب بھی ختم ہن ادب بھی ختم ہو گیا پاپا آ گیا تے ڈیڈی آ گیا تے ادب بھی جاندا رہیا آقا دو عالم علیہ السلام دے غلاموں حضرت سیدنا یعقوب علیہ السلام نے فرمایا بیٹا بھراواں نوں نہ دسی اگر دسے گا اپنی خواب سناوے گا
تے پھر انسان دا کھلا دشمن ہے شیطان، کیونکہ آپ فراق ویکھ رہے سن، جدائی ویکھ رہے سن۔ ہن آؤ کنج دی جدائی، پراواں نے آپ نو خوہ وچ سٹیا، خوہ وچوں نکالیا گیا، پھر مالک ابن زگر دے ہاتھ فروخت کر دیتا کھوٹیاں درماں تو، تے نالے آکھن لگے اے ساڈا زر خرید غلام ہے، نالے دھوڑ جاندا ہے، کبھی کبھی اینا دور چلا جاندا لبدا نہیں، اے دیاں گلاں ٹھیک نہیں، اے دے کام ٹھیک نہیں۔ آپ نے جدو سنیا فرمایا میرے بھراؤ ہن اینی زیادتی تے نہ کرو، انج کیوں کر دے ہو؟ لیکن جدو انہاں نے مالک ابن زکر نو دسیا، انہیں ہتھاں وچ کڑیاں پیراں وچ بیڑیاں اللہ دے پیارے نبی دے ڈال لیاں، سواری تے سوار ہو گئے۔ جدو کریان دے قبرستان کولوں گزرن لگے، آپ دی والدہ اما رحیل بی بی دی قبر آئی، اللہ دے نبی سواری تو چھال ماری تے ماں دے مزار تے آ کے کھڑے ہو گئے۔ جدو اللہ دا نبی حضرت یوسف علیہ السلام ماں دے مزار تے آ کے روئے، انج بھی تفسیراں وچ ملدا کڑیاں بھی ٹوٹ گئیاں، بیڑیاں بھی ٹوٹ گئیاں، کڑیاں بھی ٹوٹ گئیاں، بیڑیاں بھی ٹوٹ گئیاں۔ آپ کدی سرانے والے کدی پینداں والے عرض کیتا ہے اماں ذرا اٹھ کے ویکھو، جس یوسف نو سکھاں وچ ویکھ دے رہے ہو اج تہاڈا دکھی یوسف آیا ہے۔ اماں جی جنہوں لوریاں دیندے رہے ہو، اج قیدی بن کے مصر وال جا رہے ہیں۔ جدوں آپ نے اے درد بھری آواز اماں دی قبر تے نکالی تے تربت رحیل وچوں ماں دی قبر وچوں آواز آئی، کیونکہ ماں بھی کوئی عام ماں نہیں، نبی دی ماں تے نبی دی بیوی ہے، نبی دی نو، نبی دی پڑنو ہے۔ تو نبی دی ماں دے مزار وچوں آواز آئی کہ اے میرے بیٹا فکر نہ کر، صبر کر، ایک دن ایسا آوے گا جدو تو آزمائش وچ کامیاب ہو جاوے گا، ایک دن ایسا آوے گا مصر دا بادشاہ بن جاوے گا۔ اے گل میرے ذمہ سی، مصر دا بادشاہ بن جاوے گا۔ تے مرحوم دائم اقبال صاحب نے ایتھے بڑا پیارا منظر کھچیا ہے، بڑی پیاری منظر کشی کی تھی۔ آپ کہندے نے آپ دی قبر وچوں آواز آئی بیٹا جدوں مشکلاں حل نہ ہون دے کرے گا حل مشکل کشا بچہ تیرے دادے خلیل نو ویریاں نے بلدی جیخا اندر دیتا پا رب صبر دا اجر عطا کیتا، دتی چیخا گلزار بنا بچا اسماعیل دے گلے تے رب انہوں بھی لے آئے بچا بچا اسماعیل دے گلے تے چھری چلی، رب انہوں بھی لے آئے بچا خلیل دا پوترا من رب دی جویں رضا بچا
کی ہویا جے دکھ دیتے پائیاں نے تے من رب دی جویں رضا بچا کی ہویا جے دکھ دیتے پائیاں نے ایک دن آکے کرنگے تیرے کول صدا بچا ایک دن تو ہی مصر دا بادشاہ بن سے تیرے واسطے میری یہ دعا ماں دے مزار وچوں آواز آئی بیٹا اج فکر نہ کر اج تو قیدی بنی ہے اج تینوں بھراواں نے فروخت کر دیتا ہے تے میں او بھی بے وقت ویکھ رہی ہاں تیرے واسطے دعا کر رہی ہاں ایک دن ایسا وقت آنا ہے تو مصر دے تخت تے تاجدار بن کے بیٹھا ہوے گا مصر دے تخت تے تاجدار بن کے بیٹھا ہوے گا صاحبو جدائی میں عرض کر رہا تھا کہ جدائی ایک ایسی شے ہے کہ جدوں آوے اے بندے نوں اودوں پتہ لگدا ہے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی دا مطالعہ کرو آخری گل آپ وصال محبوب تو بعد کئی وریئیں جو ہونا ننگے پیری جا کے شام دے راہ تے کھلو جانا اور اچھی اچھی آوازاں دینیاں محبوبہ کدوں تشریف لے آؤ گے حضور کدوں کرم نوازی فرماؤ گے یہ بھی ساڈا ایک رواج ہی ہوتا ہے رب نال اسی کیڑا صاحب میں عرض کر رہا ہوں آپ شام دے راہ تے جا کے کھلو کے اچھی اچھی آوازاں دینیاں اچھی اچھی آوازاں دینیاں حضور کدوں تشریف لے آؤ گے جلدی آ جاؤ ایک دن کسے بندے نے بازو تو پکڑیا فرمایا آکھیا امیر المومنین کی پہ کر دے ہو سرکار تے مزار وچ تشریف لے گئے نے ہجر اینا غلبہ کر جانا جدائی اینا غلبہ کر جانی فراق اینا غلبہ کر جانا اینا ذہن چ نہ رہنا حضور تے مزار وچ تشریف لے گئے نے اچھی اچھی جا کے آوازاں دینیاں میاں صاحب عارف کھڑی نے اے دا نقشہ کچھ اس طرح بیان کیتا جدوں کسے بندے نے پکڑ کے آکھیا امیر المومنین ایک ہی کر دے فرمایا پراں ہو جا دنیا ڈاڈی تے اسیاں مارے تے ڈر دے اف نہیں کر دے ڈر جامل محبوب جنا دے تے نہ جو دے نہ مر دے لگیاں والے کبھی چپ نہیں کر دے کہ ہمیں دئیے لکھ دلا سے ٹر جامل دلدار جنا دے کہ وہ جامل کیڑے پاسے یہ بھی جدائی پھر ویکھو ساڈے کو رمضان شریف ہے انہیں بھی ساڈے کو جدا رمضان شریف نے بھی ساڈے جدا ہو جانا ہے دوسرا عشرہ مغفرت دا چل رہا لے آؤ عثمان لے آؤ سمان لے آؤ ختم شریف پڑھی تو میں عرض کر رہا ہوں اے رمضان شریف بھی ساڈے کو جدا ہو جانا صاحبو اے دے لمحے لمحے دی قدر کرو اے دے لمحے لمحے دی قدر کرو کوشش کرو رات نو اللہ دا قرآن پڑھو تے سنو سویرے رمضان دا روزہ رکھو اے دے نال پیار کرو اے ایسیاں مبارک کڑیاں نے اینا وچ ایک ویری بندہ سبحان اللہ آکھے تے ایویں جویں دوسرے دناں وچ 1 لاکھ ویری سبحان اللہ آکھے ایک ویری درود شریف پڑھے تے ایویں جویں 1 لاکھ ویری درود شریف دوسرے دناں وچ پڑھیا ایک قرآن پاک دا حرف سنے تے 70 نیکیاں ملدیاں نے
اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ سانو دے فیوز و برکات حاصل کرنے دی توفیق دے وے وآخر دعویان الحمدللہ رب العالمین